ورک صاحب، ساڈے پنڈ دا بندہ سی، سعودیہ ہوندا سی، تے اوہنے آکھیا بئی میاں جی، میں چلاں سعودیہ تے اک کیسٹ بھر دیو۔ جدوں کیسٹ بھر کے دتی تے آکھن لگا بئی اگے وی تہانوں پچھیا سی تے تساں آکھیا سی بئی رب دا دتا بڑا کجھ اے، توں خیر نال آ جائیں تے بڑی گل اے۔ تے ہن فیر میں پچھن لگا واں۔ اوہناں آکھیا بئی جے نیوں نہ چھڈدا تے اوس دھرتی دی خاک تھوڑی جیہی کسے شے چ پا لیاویں، میں اک واری چم کے اکھاں نوں لا لاں۔ ایہہ ٹھیک اے۔ اوہ کجھ چر لنگھیا تے واپس آیا تے اوہ آکھیا بئی تینوں کم آکھیا سی۔ اوہے او ہو ہو ہو، اوہ تے نئیں چیتا رہیا۔ میاں ہوراں آکھیا، لے فیر جو ہن گیوں تے ہن ضرور لیاویں۔ ایہہ ٹھیک اے۔ اوہ فیر گیا، فیر آیا تے فیر کوئی نہ۔ اوہ جس وقت فیر گیا نا، کوئی 6 مہینے لنگھے تے اوہدا بھرا آ گیا تے اوہناں آ کے آکھیا بئی میاں جی، یار تہاڈا آہندا سی مطلب مینوں کیسٹ بھر کے گھلن۔ اوہناں آکھیا ٹھیک اے۔ تے اوہناں آکھیا بئی سعودی عرب جو گئے کمائی واتے، بنا کے دولتوں ڈول تے ڈیل آئے۔ گھڑیاں کپڑے کر کے بند بکسے تے گھریں کر کے حیل سبیل آئے۔ ایتھے اک نائیں، ایتھے اک نائیں بھائی کئی ویکھو، رنگو رنگ دے رنگ رنگیل آئے۔ جان مال تئیں کئیاں دے حال کھلے او، کئی اگے تئیں وی ذلیل بخیل آئے۔ تے قسمت نال اوہ وی تھاواں ویکھیاں نیں، کر گلزار اگ جتھے خلیل آئے۔ قربانی کرنے دا جتھے سی حکم آیا، تے ہیرا پھیری کرنی جتھے ایہہ عزازیل آئے۔ دنبہ اوہناں دی تھاویں اگے آ گیا سی، دنبہ اوہناں دی تھاویں اگے آ گیا سی، چھری ہیٹھوں بچ کے تے اسماعیل آئے۔ ابڑا کر چڑھائی آیا سی جس جائی، لشکر لے کے تے سنے فیل آئے۔ اوہ ڈاراں دے ڈار آ جیہڑیاں پہاڑیاں چوں، کنکر لے کے تے ابابیل آئے۔ سنیہوڑے رب دے، رب دے محبوب دے ول، جتھے لے کے تے جبریل آئے۔ نالے حج دے فرض ادا کیتے، گھر ویکھ کے ربِ جلیل آئے۔ ہوئیاں زیارتاں مدینے شریف دیاں، روضے دے کر جمال جمیل آئے۔ تے دساں میرے واسطے اوتھوں کی آئے تحفے، سوغاتاں لے جو نال دلیل آئے۔ قصور مند دے کولوں بھران واسطے اوہ پھڑ کے ٹیپ تے لے کے ریل آئے۔